گردی شاہ ترکستان ترا صد کسرو صد بستان، جنہ شاہ مگر لگا تو اگر روم دا بھی بادشاہ ہو جائے عثمانی بڑا سمجھا جائے ترکستان دا بادشاہ، ساری زمین تے حکومت عثمانیہ دی ترکا دی چو گردی شاہ ترکستان دے بالفرض من لیے، ہر کسی بند نہیں جانا مگر من لیے بھی تو ہو گیا ترکستان کا بادشاہ ہو گیا، ترا صد کسرو صد بستان، سینکڑے تیرے محالہ تے سینکڑے تیرے باغ ہے تے ہونا کی ہے پھر ود جائے تو گورستان بتاری کی تنہائی، وقت ہونا ہے قبر جڑی دا نیرا تھا تے تنگ جا جڑا ڈیرا تو اتھے ہی لگنا نا، سلطنت رہ جانی ہے، حامی کوئی نہیں ہونا، قبر دی اندھیری رات جڑی نا وہ آ جانی ہے اور آنی بھی اگا بالکل نیک لوگاں دے تسی ویکھدے نہیں تماشا، وَكَمْ مِنْ عَرُوسٍ زَيَّنُوهَا لِزَوْجِهَا، کنیاں لڑکیاں جنہاں نوں بنایا سنواریا جا رہا بے دی رخصت دا دینا ہونا ہے، انہوں کھام دے کر کرنا ہے، تقدیر وکھاؤں دی کہ نہیں تماشا، وَكَمْ مِنْ عَرُوسٍ زَيَّنُوهَا لِزَوْجِهَا وَقَدْ قُبِضَتْ أَرْوَاحُهُمْ فِي لَيْلَةِ الْقَدْرِ، کہ پتہ کسے نے نہیں نہ ماپیاں نوں نہ انہاں دعاں نوں کہ رات جڑی سی ليلۃ القدر دی ملک الموت نوں حکم ہو چکا کہ اس بچی کی جان قبض کیا، کتنے دی جانا سہریاں دے کدوں خاون دے جانا ہے، تو تیاریاں کرنی موت تو آئی سکتی، اور کنے بچے وَكَمْ مِنْ صِغَارٍ يُرْتَضَىٰ طُولَ عُمْرٍ، کنے چھوٹے چھوٹے جنہاں لئی اسی آس لا کے بیٹھے ہیں، پیو ماما وڈے ہون گے جوان ہون گے پڑھن گے چاہے، وَكَمْ مِنْ صِغَارٍ يُرْتَضَىٰ طُولَ عُمْرٍ، کنے چھوٹی عمر دے جنہاں دے بارے چاہتاں بے وڈے ہونا، حالانکہ وَقَدْ دُفِنَتْ أَجْسَادُهُمْ فِي ظُلُمَةِ الْقَبْرِ، لوگ ویکھدے بن گئے لاشاں جا کے چکے ہنیریاں قبراں تے آوندے پھر، اور وچی آساں رہ جانیاں اور تمناواں اور آرزوئاں رہ گئیاں بھی پوتا اے ہوگا تے کوڑی چڑھے گا، کنیاں بھیناں جنہاں دے بھرا بڑی آس اور صوفی احمد